سے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی نگاہ رحمت و شفقت دے صدقے نال اج سانوں جمعۃ المبارک دی حاضری دا شرف حاصل ہو رہا ہے اور 1441 ہجری شوال المکرم دا مہینہ ہے۔ اسے شوال المکرم دے مہینے دے اندر 3 ہجری نو غزوہ احد پیش آیا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے کافران دے نال احد دے میدان دے اندر ایک جنگ فرمائی۔ ایسے شوال المکرم دے مہینے دے اندر اس غزوہ احد دے حوالے دے نال گفتگو ہوئے گی۔ پھر صحابہ کرام علیہم السلام دے اوپر جو اعتراضات ہوندے نے احد دے متعلق، وہ اعتراضات دا جوابات کلام مجید دے اندروں دیتا جائے گا۔ پھر ایک بہت ہی بڑی جرت کر کے لوگ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہاں تے بھی زبان درازی کر دیندے کہ معاذ اللہ حضرت ابوبکر صدیق نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دا حق کھادا۔ باغ فدق والا مسئلہ، اس مسئلے نو آڑ بنا کے تے بڑے سیدھے سادے لوگاں نو گمراہ کر لیندے۔ دیکھو جی تسی صحابہ دیاں شاناں بیان کر دے ہو تے صحابہ تے اے کر دے رہے معاذ اللہ۔ اس چیز دا جواب بھی کلام مجید تو دیتا جائے گا تے بڑی توجہ دے نال گفتگو سنن والی ہے۔ سب تو پہلا ہے کہ غزوہ احد سبب کی بنیا سی، یہ مسلماناں تے کافراں دی لڑائی کیوں ہوئی؟ اس لڑائی دا سبب یہ بنیا کہ پہلی جنگ ہوئی سی بدر دی۔ بدر دے اندر کافراں نو بڑی سخت شکست ہوئی، کافراں نو بہت ہی سخت ہار ہوئی تے کافر بڑے مایوس ہوئے کہ اسی اس میدان دے اندر بدر دے اندر اسی مسلماناں کو شکست کھادی، اسی ہار گئے ہیں۔ ہن انہاں دے دلاں دے اندر سی کہ اسی مسلماناں دے کولوں بدلہ لینا ہے۔ کافراں نے اپنی تیاری بدر تو بعد شروع کر دیتی کہ مسلماناں دے نال اسی جہاد کران گے، لڑائی کران گے تے مسلماناں دے کولوں اپنا بدلہ لواں گے جڑا مسلماناں نے سانوں بدر دے میدان دے اندر شکست دیتی۔ کافراں نے تیاری کیتی، تیاری کردیاں ہویا 3000 دا لشکر بن گیا قافلہ۔ 3000 دا لشکر، 200 گھوڑے، 1000 اونٹ، 700 زرہ پوش نوجوان انہاں دے کول جنہاں نے لوہے دیاں زرہ بھی پہنیاں ہوئیاں۔ عورتاں بھی تیار کر لیاں کہ جڑیاں عورتاں انہاں نو نوحے پڑھ پڑھ کے سنا کے انہاں دے جذبے ابار دیاں سن کہ مسلماناں دے نال لڑائی کرو۔ اے تیاری کر کے تے احد دے میدان دے اندر مسلماناں دے نال جنگ واسطے آ گئے۔ اس جنگ دے اندر بھی دیکھو اور ساریاں جنگاں دے اندروں پتہ چلدا ہے کہ مسلمان تعداد دے نال نہیں سی لڑے، مسلمان ایمان دی وجہ نال لڑے سی۔ جڑی مسلماناں دے سینیاں دے اندر ایمان دی دولت سی، اس ایمان دی دولت دے نال ہر میدان چ مسلماناں نو فتح حاصل ہوندی رہی۔ 3000 کافراں دی تعداد ہے تے مسلماناں دی تعداد 1000 ہے۔ احد دے میدان دے اندر 1000 مسلمان میدان دے اندر آ گئے۔ کافراں دی طرفوں جبیر بن مطعم بعد دے اندر مسلمان ہو گئے سن۔ اس وقت یہ احد دے میدان دے اندر مسلماناں دے خلاف لڑے جنگ۔ جبیر بن مطعم دا غلام سی، دا نام سی وحشی۔ انہیں وحشی غلام نو آکھیا کہ بدر دے میدان دے اندر حضور دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے میرے چچا نو قتل کیتا ہے تے لہٰذا تو حضور دے چچا نو شہید کرنا ہے۔ جو جس وقت حضور دے چچا نو شہید کر دیں گا میں تینوں آزاد کر دیاں گا۔ یہ وحشی غلام یہ بھی کافراں دی طرفوں لڑن واسطے آ گیا۔ احد دا میدان سج گیا، مسلماناں تے کافراں دی لڑائی شروع ہو گئی۔ لڑائی شروع ہو گئی تے مسلمان بھی مقابلے دے اتے آ گئے۔ ہن 3 گروہ بنائے حضور علیہ الصلوۃ والسلام نے۔ ایک قبیلہ اوس سی،
ایک خزرج سی، ایک مہاجرین دا قبیلہ سی۔ قبیلہ اوس دا سردار حضور علیہ الصلوۃ والسلام نے ایک صحابی نو بنا دیتا۔ قبیلہ خزرج دا سردار حضرت خباب بن منذر نو بنا دیتا، اور مہاجرین دا سردار حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت علی نو بنا دیتا۔ تے تیناں صحابہ نو سردار بنا کے حضور علیہ الصلوۃ والسلام نے تیناں نو جھنڈے عطا فرما دیتے۔ احد دی لڑائی اے جہاد شروع ہو گیا۔ ہن حضور علیہ الصلوۃ والسلام دے دفاع واسطے بھی صحابہ کرام کھڑے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام اعلان فرمایا، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے کولو تلوار لے لوے او بندہ، فرمایا او بندہ تلوار لوے کہ جیڑا کافراں دے نال جہاد کرے گا، لڑے گا، حتیٰ کہ فرمایا جہاد ٹوٹ جائے یا تلوار ونگی ہو جاوے۔ حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے تے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ عرض کردے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تلوار حضور مینوں دتی جائے، میں کافراں دے نال حضور جہاد کراں گا۔ حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی اٹھے، کافراں دے نال جہاد کیتا، جہاد کردیاں کردیاں کئی کافراں نو واصل جہنم کر دیتا۔ اتنی تیزی دے نال لڑے اور انہاں نے سر دے اوپر سرخ رومال بن لیا۔ صحابہ فرماندے نے جس وقت ابو دجانہ سرخ رومال سر دے اوپر بن لیندے سن تے پتہ چل جاندہ سی ہن اے لڑائی واسطے تیار ہے، ہن کافراں دی انہاں دے ہتھوں خیر کوئی نہیں، ہن کافر بچ کے نہیں جان گے۔ حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ کافراں دے نال انہاں نے لڑنا شروع کر دیتا۔ لڑدیاں لڑدیاں حضرت ابو دجانہ شہید ہو گئے۔ پھر حضور علیہ الصلوۃ والسلام جس وقت جا رہے سن تے راستے چ ایک باغ آیا، اس باغ تھانی حضور دا گزر ہویا تو ایک منافق دا باغ سی، او دا نام مربع بن کیزی۔ اس منافق دے باغ تھانی جس وقت گزر ہویا تو اس منافق نے پکار کے آکھیا، اگر تسی اللہ دے نبی ہو تے میرے باغ دے اندر قدم نہ رکھنا۔ حضور علیہ السلام اس باغ تھانی گزرے تے صحابہ نے عرض کیتی، حضور سانو حکم دیو اسی اس منافق دا سر قلم کر دیے، حضور اسی اینو ایتھے ہی ختم کر دیے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہ، اے اکھاں دا انا او منافق انا سی، فرمایا اکھاں دا انا دل دا بھی انا، اینو کی میرے حسن دا پتہ۔ آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے، دیدہ ایک اور کو کیا آئے نظر کیا دیکھے۔ یا رسول اللہ جنہوں رب نے اکھاں دیتیاں ہو تے تہاڈا حسن دیکھے، جڑا ہے ہی انا ہو تہاڈا حسن کی دیکھے۔ فرمایا صحابہ نو چھڑ دیو، اکھاں دا انا ہے دل دا بھی انا ہے، اے دے نال نہ لڑو۔ اس منافق دے باغ تانی گزر ہویا۔ پھر لڑائی احد دی جس وقت شروع ہوئی، حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی، حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ حضور دے اگے ڈال بن کے کھڑے نے، تیر چلا رہے نے تیزی دے نال، اور بڑے تیر انداز سن۔ حضور اپنے ہتھاں دے نال حضرت ابو طلحہ نو تیر پکڑاندے نے، فرماندے ابو طلحہ تیر کافراں ول چلا۔ حضرت ابو طلحہ تیر چلاندے، جس وقت حضور اپنا سر اقدس چوک کے اوپر کافراں ول دیکھ دے تے حضرت ابو طلحہ عرض کردے نے، یا رسول اللہ میرے ماں باپ تاڑے تے قربان سونیا، میں ہے میرا سینہ ہے تاڑے تے تلوار روکن واسطے، حضور تسی نہ دیکھو تاڑے کوئی تلوار نہ لگ جاوے۔ اس طریقے دے نال صحابہ نے حضور تو جاناں قربان کیتیاں، حضور علیہ الصلوۃ والسلام دے اوپر اپنیاں جاناں قربان کر دیتیاں۔ پھر حضور علیہ الصلوۃ والسلام نے جس وقت یہ جہاد دا اعلان فرمایا سی صحابہ احد دے واسطے نکلو، کافراں دے نال لڑائی واسطے نکلو۔ تو حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ شادی ہوئی، اگلا دن شادی دا دوسرا دن صبح ہوئی، آپ نے غسل کرنا، آپ نے غسل تو بغیر ہی جس وقت حضور دی آواز کرنا دے اندر پئی فوراً ہی میدان جہاد دے اندر حاضر ہو گئے، جہاد دے میدان دے اندر حاضر ہو گئے، کافراں دے نال لڑے، بہت لڑائی دے جوہر دکھائے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ نے، اس قدر جوہر دکھائے کہ کئی کافراں نو واصل جہنم کیتا۔ پھر ایک کافر نے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دے اوپر وار کیتا، حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے۔ بعد دے اندر حضور علیہ الصلوۃ والسلام نے جڑے شہید ہوئے سن صحابہ کرام انہاں دے جسم اکٹھے کیتے تے حضرت حنظلہ دا جسم نہ ملیا۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ حضرت حنظلہ دا جسم نہیں۔ تو حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحابہ
آسمان دی طرف نگاہ اٹھائی، نگاہ اٹھا کے آکھیا صحابہ حنزلہ بغیر غسل تو آ گئے سن، حنزلہ دی قسمت ہے کہ حنزلہ نو فرشتے آسمانہ تے غسل دین واسطے لے گئے، آسمانہ تے فرشتے غسل دین واسطے لے گئے نے۔ پھر حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ فرشتیاں نے غسل دے کے واپس لے کے آئے۔ حضرات غور فرماؤ، شادی دا ایک دن گزرے آئے، حضور نے جہاد واسطے اعلان فرمایا، صحابی نے کوئی شے نہیں دیکھی، حضور دی ذات دیکھ کے جہاد واسطے نکل گئے۔ کی صحابہ دا عقیدہ سی جہاں اعلیٰ حضرت نے بیان فرمایا؟ اعلیٰ حضرت فرماندے نے کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی برا، کروں کیا کروڑوں جہاں نہیں، کروں تیرے نام پہ جان فدا، کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی برا، کروں کیا کروڑوں جہاں نہیں، کروں تیرے نام پہ جان فدا۔ ایسے آباد عقیدہ ہی بھی یا رسول اللہ تاڑے تو جان قربان کر دیے، جان وار دیا یا رسول اللہ، ایک جان کی اللہ کروڑا جانا عطا فرمائے، بار بار اللہ زندگی عطا فرمائے، یا رسول اللہ ساریاں جانا اسی تاڑے تو قربان کر دیے۔ اے صحابہ کرام علیہ السلام دا عقیدہ سی۔ پھر ایسے ہی جنگ دے اندر حضور علیہ السلام دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ وحشی غلام نے شہید کیتا، اس قدر انہوں نے مسلمانہ دیاں جانا دے نال سلوک کیتا کہ جڑے مسلمان شہید ہوئے سن، کافراں نے سارے مسلمانہ نو انہاں دیاں عورتاں نے مسلمانہ دے مسلے کر دیتے، یعنی کسے دا نک کٹ دیتا، کسے دے کن کٹ دیتے، اس طریقے دے نال۔ اور حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا کلیجہ وحشی نے کڈیا، اور کلیجہ کڈ کے تے پھر انہوں چبانا شروع کیتا۔ جس وقت ہندہ عورت اس عورت نے چبانا شروع کیتا، جس وقت چبایا اگے نہیں نکلیا گیا، پھر باہر سڑ دیتا۔ اس طریقے دے نال صحابہ کرام علیہ السلام دے نال احد دے میدان دے اندر لڑائی کیتی۔ لیکن یہی وحشی اور یہی ہندہ جس وقت فتح مکہ دا موقع آیا، انہاں نے حضور علیہ السلام دے خاندان دے نال ظلم کیتا، حضور علیہ السلام دے خاندان نو تکلیف اذیت پہنچائی، تے فتح مکہ دے موقع دے اتے وحشی غلام قاصد بن کے حضور دی بارگاہ چاہے، انہوں پتہ لگا کہ قاصد بن کے جس وقت حضور دی بارگاہ کوئی جاندہ ہے، حضور اس وقت انہوں کچھ نہیں کہندے، قاصد بن کے آیا تے آ کے حضور دا کلمہ پڑھ لیا، مسلمان ہے۔ حضور نے فرمایا جا وحشی میں تینوں معاف کیتا، لیکن تو میرے سامنے نہ آیا کر۔ یعنی حضور دا پھر اخلاق بھی اس قدر کافر حضور دے چچا نو شہید کیتا، آپ دا کلیجہ کٹ کے چبایا، پھر بھی حضور علیہ السلام دی بارگاہ جس وقت معافی مانگ کے آئے، حضور نے پھر بھی معاف فرما دیتا۔ یعنی یہ حضور علیہ السلام دا حسن اخلاق۔ اور پھر یہی احد دا میدان، کہ احد دے میدان دے اندر حضور علیہ السلام دے صحابی حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ اے حضور دا دفاع کر رہے سن، حضور دے اگے کھڑے سن، کافر تیر چلا رہے سن، ادھروں اے تیر چلا رہے نے، حضور دا دفاع کردیاں ایک تیر حضرت ابو قتادہ دی اکھ تے لگا، آپ دی اکھ نکل گئی، آپ دا ڈیلا مبارک تھلے آ گیا۔ حضور دی بارگاہ چرز کر دیا یا رسول اللہ میری اکھ نکل گئی۔ حضور علیہ السلام نے فرمایا اے ابو قتادہ نیڑے آ۔ حضرت ابو قتادہ نیڑے آئے، حضور علیہ السلام نے اپنا لعاب آپ دی اکھ تے لایا، آپ دی اکھ اسے جگہ تے فٹ کر دیتی۔ حضرت ابو طلحہ کہندے نے جڑی اکھ حضور دے لعاب نال ٹھیک ہوئی سی، مینوں اس اکھ نالوں دوسری اکھ نالوں زیادہ نظر آندا سی۔ اے حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور پھر اس حدیث مبارکہ تے غور کرو، میدان جنگ احد دا میدان ہے، صحابی دی اکھ نکل گئی، صحابی حضور دی بارگاہ چرز کر دینے یا رسول اللہ میری اکھ نکل گئی، تے حضور علیہ السلام نے اپنا لعاب لگایا
کی پتہ چلے حضور نو یقین سی میرے لعاب نال اکھ ٹھیک ہو جائے گی۔ حضرات غور فرماؤ، جس نبی دا لعاب مشکل کشا ہے، لعاب اکھ نکلی ہوئی ٹھیک کر دیندا ہے، اور نبی خود کیوں نہیں مشکل کشا؟ اے حضور علیہ السلام دے صحابہ نے حضور علیہ السلام تو اس طریقے دے نال جاناں قربان کیتیاں، اور حضرت حضور علیہ السلام دے صحابی حضرت جابر انہاں دے والد گرامی بھی احد دے میدان دے اندر شہید ہوئے۔ احد دے میدان دے اندر شہید ہوئے تو حضرت جابر دیاں کافی بھیناں سن، تے آپ نے اپنیاں بھیناں دا رشتہ بھی کرنا سی، نکاح بھی کرنا سی، مالی حالات کم سن۔ کھجوراں دا باغ لگایا تے والد دے سر دے اوپر کافی قرضہ بھی سی، ہن کھجوراں توڑ لیاں، کھجوراں توڑ کے قرضداراں نوں بلایا، انہاں نوں کہا کہ تسی کھجوراں لے لو۔ جس وقت انہاں دیکھا، انہاں کہے تے پوریاں نہیں آن گیاں، تے تھوڑیاں کھجوراں نے۔ حضور علیہ السلام دی بارگاہ حاضر ہوئے، حضور علیہ السلام دی بارگاہ حاضر ہو کے عرض کرتے ہیں یا رسول اللہ اے مسئلہ ہے۔ حضور علیہ السلام نے فرمایا جابر کھجوراں دیاں 3 ٹیریاں لگا، فرمایا ایک اعلیٰ قسم دیاں، ایک درمیانی قسم دیاں، ایک اس تو تھلے قسم دیاں، فرمایا 3 ٹیریاں لگا، سارے قرضداراں نوں بلا، میں مصطفیٰ آ رہا ہوں۔ فرمایا سارے قرضداراں نوں بلا لا، میں آ رہا ہوں۔ حضرت جابر کہندے نے کہ میں سارے قرضداراں نوں بلایا، فرماندے حضور علیہ السلام وڈی ٹیری دے قریب بیٹھ گئے، فرماندے نبی پاک علیہ السلام وڈی ٹیری دے قریب بیٹھ گئے نے، سارے قرضداراں نوں فرما رہے نے آؤ اپنا اپنا حق لے جاؤ جنہ کسے دا بندا ہے۔ حضرت جابر کہندے نے میں دیکھ رہا سا مصطفیٰ کریم علیہ السلام دی تقسیم دے اوپر، فرماندے سارے قرضدار قرضہ لے کے چلے گئے، فرماندے ایک کھجور بھی کم نہیں ہوئی، فرماندے ایک کھجور بھی کم نہیں ہوئی۔ حضور علیہ السلام دے ہاتھ مبارک لگے۔ حضرت جابر کہندے نے مینوں حضور نے فرمایا واقعہ عمر نو بھی جا کے دسی، کہندے میں حضرت عمر نو جا کے واقعہ دسیا، میں جا کے دسیا عمر ایویں واقعہ پیش آیا۔ حضرت عمر کہندے جابر تسی تے ہن دس دیو، مینوں پہلے ہی یقین سی جس وقت مصطفیٰ گئے نے، مینوں پہلے ہی یقین سی جو مصطفیٰ کہن گے اللہ اوویں فرما دے گا، جو مصطفیٰ کہن گے اللہ اوویں فرما دے گا۔ حضرت جابر اور یہ تو کی حضور دا حسن بھی پتہ چلیا کہ حضور علیہ السلام دا ہاتھ مبارک کھجوراں دے اوپر لگا، اللہ نے کھجوراں دے اندر بخاری شریف دی حدیث مبارک ایسی برکت پیدا فرما دیتی کہ سارے قرضدار لے گئے۔ حضرت جابر کہندے میں دیکھ رہا سا ایک کھجور بھی کم نہیں ہوئی، ایک کھجور بھی کم نہیں ہوئی۔ یہ تو حضور دا حسن پتہ چلیا۔ بڑا ہی آسان شعر ہے، سارے مل کے پڑھنا۔ من مون نبی من ٹھار نبی، من مون نبی من ٹھار نبی، تیری ذات دیاں کیا باتاں نے۔ کنجوسی کسے نہیں کرنی، بڑا ہی آسان شعر ہے، تو سارے مل کے پڑھنا۔ من مون نبی من ٹھار نبی، تیری ذات دیاں کیا باتاں نے، تیری ذات دیاں کیا باتاں نے، جدوں بولتے منہ وچوں پھل گر دے، جدوں بولتے منہ وچوں پھل گر دے، تیری بات دیاں کیا باتاں نے، تیری بات دیاں کیا باتاں نے۔ من موڑ نبی من ٹھار نبی، سارے مل کے کہہ دو من موڑ نبی من ٹھار نبی، تیری ذات دیاں کیا باتاں نے۔ اے حضور دا حسن کہ حضور علیہ السلام نے اپنے ہاتھ مبارک کھجوراں دے اوپر لگائے، ساریاں کھجوراں حضرت جابر کہندے سن جنیاں سی اونیاں ہی دیکھیاں، ایک کھجور بھی کم نہیں ہوئی۔ اور یہی حضور علیہ السلام دا حسن کہ اس حسن نو دیکھ کے کافر یہودی حضور دی بارگاہ چاہندے سی
اور حضور دا حسن جس وقت دیکھتے سن دیکھ کے کہندے سن کہ اے جنہ سونا اسی چہرہ دیکھ رہے ہیں اتنا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا. اچھی کہہ دے سبحان اللہ. اتنا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا. اے حضور علیہ الصلوۃ والسلام دا حسن، حضور علیہ الصلوۃ والسلام دی شان. اور پھر جس وقت احد دی لڑائی ختم ہوئی اور احد دے میدان دے اندر صحابہ کرام نو کافی صحابہ کرام شہید بھی ہوئے. ایک شکست والا پہلا ماحول بن گیا. وہ اس تو ہویا کہ صحابہ کرام علیہ الصلوۃ والسلام دیاں ڈیوٹیاں حضور علیہ الصلوۃ والسلام نے لگائیاں سی کہ صحابہ اس جگہ تو ہلنا نہیں. صحابہ کرام کو تھوڑی جی کوتاہی ہوئی، اس وجہ تو کافی انہوں صدمہ اٹھانا پیا. پھر احد دے میدان تو بعد جس وقت واپس کافر جان لگے تو کافراں نے ابو سفیان کافراں دی طرفوں بولیا نے کیا حضور دے بارے شیطان نے افواہ بھی پھیلا دیتی سی کہ معاذ اللہ حضور علیہ السلام شہید ہو گئے نے. اور جس وقت ایسی افواہ کسی قوم دے لیڈر دے بارے پھیلا دیتی جائے تو پھر باقی جڑے لوگ ہوندے نے انہاں دے حوصلے پست ہو جاندے نے کہ ساڈا لیڈر ہی اگر شہید ہو گیا تو اسی ایتھے رہ کے کی کرنا. اس وجہ تو بھی صحابہ کرام علیہ الصلوۃ والسلام دے حوصلے جڑے سن پست ہو گئے. پھر ابو سفیان نے جان لگیاں آکھیا کہ تاڈے وچ محمد صلی اللہ علیہ وسلم ہے. حضور نے فرمایا صحابہ ابو سفیان نو جواب نہیں دینا. صحابہ خاموش رہے. پھر انہیں آکھیا کیا تاڈے وچ ابن قحافہ ہے حضرت ابوبکر صدیق ہے؟ حضور نے فرمایا جواب نہیں دینا. پھر فرمایا کیا تواڈے وچ ابن خطاب ہے؟ جس وقت صحابہ نے حضور نے جواب نہیں دیتا انہیں کیا محمد معاذ اللہ محمد صلی اللہ علیہ وسلم بھی شہید ہو گئے. انہیں کہا ابن قحافہ بھی ابن خطاب بھی شہید ہو گئے. حضرت عمر نے جس وقت گل سنی تھی آپ کو رہا نہیں گیا. آپ نے عرض کی تھی حضور میں ایدہ جواب دینا. حضرت عمر نے جواب دیتا. آپ نے فرمایا بدبختہ ساڈے وچ حضور بھی موجود نے ابن قحافہ بھی موجود نے میں ابن خطاب بھی موجود ہوں. فرمایا ساڈے وچوں کوئی بھی شہید نہیں ہویا. پھر ابو سفیان بول کے کہنے لگا کہ اگلا ساڈا جڑا میدان لگے گا پھر بدر دے اندر لگے گا پھر تاڑے نال ساڑی لڑائی ہوئے گی. حضور نے فرمایا ابن خطاب انہوں دس دے کہ اسی مسلمان ڈرن نالے نہیں ہے جس وقت مرضی ساڑے نال میدان قائم کر لی. فرمایا جس وقت مرضی آ جی ابو سفیان اسی ڈرن نالے نہیں ہیں. تو پھر ایسے ہی غزوہ احد دے اندر ایک اعتراض کیتا جاندہ شیعہ حضرات دی جانبوں کہ بخاری شریف دے اندر فرّ عثمان یوم الاحد احد دے میدان دے اندر حضرت عثمان بھج گئے سن. پھر یہ بھی آکھیا جاندہ حضرت عمر صحابہ کرام احد دے میدان دے اندر بھج گئے سن. میدان چھڑ کے مصطفیٰ کریم علیہ السلام نو چھڑ کے احد دے میدان چ صحابہ بھج گئے سن. اعتراض کیتا جاندہ پھر آکھیا جاندہ تسی کہندے ہو صحابہ دیاں شاناں بیان کر دیو صحابہ دی عظمت بیان کر دیو. صحابہ نے تے حضور دا ساتھ نہیں دیتا. احد دے میدان دے اندر صحابہ کرام دوڑ گئے سن حضور نو چھڑ کے چلے گئے سن. جس وقت اعتراض کیتا جاندہ سب تو پہلا غور کرو ایک گل یہ ہے کہ اگر مان لیا جائے کہ صحابہ کرام احد دے میدان دے اندر بھجے سن انہاں دے قدم لڑکھڑائے سن. اگر اللہ دا کلام مجید بیان فرمائے کہ صحابہ اللہ نے ارشاد فرمائے کہ میں صحابہ نو معاف فرما دیتا. صحابہ دے اندر شیطان نے یہ گل پھیلائی سی کہ حضور علیہ الصلوۃ والسلام شہید ہو گئے صحابہ دے حوصلے پست ہو گئے. جس وقت شیطان نے گل صحابہ کرام دے اندر پھیلا دیتی صحابہ دے حوصلے ہو گئے پست. پھر اعتراض کیتا جاندہ ہے صحابہ کرام پھر ایک در منصور دی روایت پیش کیتی جاندی. اس دے اندر یہ لفظ ہے کہ حضرت عمر پاج کے اچھی جگہ تے چڑھ گئے. اینی روایت بیان کر دے نیٹ دے ہوتے بھی دیکھ لو اگلی روایت نہیں پڑھن گے. اگے ہی روایت دے اندر یہ بھی لفظ ہے حضرت عمر اچھی جگہ تے چڑھ کے حضرت عمر نے فرمایا لوگو جیڑا بندہ آکھے حضور شہید ہو گئے نے فرمایا میں اس بندے نو قتل کر دیاں گا. میں کسے دی زبانوں یہ جملہ نہیں سننا چاہتا کہ حضور شہید ہو گئے نے. حضرت عمر تے پجے سن پج کے اچھی جگہ تے چڑھے سن. چڑھ کے حضرت عمر نے اعلان فرمایا لوگو حضور شہید نہیں ہوئے جیڑا حضور دے بارے آکھے فرمایا میں دا سر قلم کر دیاں گا. کوئی بھی حضور دے بارے جملہ ارشاد نہ فرمائے. اسے حدیث تو ثابت ہوندا. ہاں اگر من بھی لیا جائے صحابہ کرام احد دے میدان دے اندر لڑکھڑائے سن بھج گئے سن تے اللہ کی ارشاد فرماندا صحابہ دے بارے. جس وقت اللہ گواہی دے دے کلام مجید دے اندر قرآن پاک تو ہوتے کوئی شے نہیں
کوئی کتاب آ چاہے بخاری شریف آ کوئی بھی کتاب آ اس کے اندر غلطی واقع ہو سکتی، لیکن واحد ایک کلام مجید ایسی کتاب ہے جس کے اندر غلطی نہیں ہو سکتی۔ اللہ ارشاد فرماتا صحابہ دی شان دے اندر، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین تولوا منکم یوم التقى الجمعان انما استزلهم الشیطان ببعض ما کسبوا ولقد عفا اللہ عنہم ان اللہ غفور حلیم۔ فرمایا تحقیق جو لوگ کہ پیٹھ موڑ گئے تم میں سے اس دن کہ جس دن ملی دو جماعتیں سوائے اس کے کہ نہیں دھوکہ دیا ان کو شیطان نے کچھ ان کے گناہوں کی شامت ہے، تحقیق معاف کیا اللہ نے ان سے، بے شک اللہ بخشنے والا مہربان ہے۔ فرمایا ٹھیک ہے احد میدان دے اندر کچھ لوگ پیچھے ہوئے سن، میدان تو پیچھے ہوئے سن، حوصلے پست ہوئے سن، شیطان نے انہوں نے لغزش دیتی سی۔ فرمایا وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ، او لوگوں سن لو میں اللہ نے اپنے محبوب دے صحابہ نو معاف کر دیتا، تسی کون ہوندے گلاں کرن والے؟ فرمایا میں رب نے اپنے محبوب دے صحابہ نو معاف فرما دیتا۔ فرمایا وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ، پھر آگے فرمایا ان اللہ غفور حلیم، بے شک میں اللہ بخشن والا ہاں حلم والا ہاں۔ وہ خالق کائنات فرمائے میں محبوب دے صحابہ نو معاف کر دیتا، میں صحابہ دے نال درگزر فرما لیا۔ ہن کوئی اٹھ کے آکھے کہ معاذ اللہ صحابہ برے سن، صحابہ صحیح نہیں سن، تو پھر پتہ چلے کہ انہیں اللہ دے کلام مجید نو ہی نہیں مننے۔ اللہ خود کہہ رہا وَلَقَدْ عَفَا اللَّهُ، فرمایا میں رب نے صحابہ نو معاف فرما دیتا۔ ہن تہاڈا حق نہیں بنتا کہ صحابہ دے بارے زبان درازیاں کرو۔ پھر ایک اور بڑا مسئلہ اٹھایا جاتا ہے صحابہ کرام دے بارے کہ صحابہ کرام معاذ اللہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا حق کھادا، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دا انہوں نے حق کھادا، تو لہٰذا پتہ چلتا ہے کہ معاذ اللہ پھر بڑیاں گالیاں بھی کڈن گے، کہن گے کہ معاذ اللہ یہ ٹھیک نہیں سن۔ کہ حضرات اس دا جواب بھی اللہ دے کلام مجید قرآن مجید دے کولو سن لو، کیونکہ باقی ساری کتاباں نے اندر ہو سکتا ہے شک ہوئے، لیکن واحد کتاب کلام مجید ایسی کتاب ہے کہ اس کے اندر شک دی گنجائش نہیں۔ کلام مجید دے کولو اسی پوچھ دیاں کہ کیا صحابہ واقعی ایسے سن کہ صحابہ کرام علیہ السلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دا حق کھادا؟ تے او کلام مجید اللہ ارشاد فرماندا محمد سورت 26واں پارہ سورت فتح، اللہ ارشاد فرماندا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا۔ فرمایا محمد اللہ دے رسول نے، اللہ ارشاد فرمایا والذین معہ، اور او لوگ جڑے حضور دے ساتھی نے۔ حضور دے ساتھی کون سن؟ حضور دے صحابہ۔ فرمایا والذین معہ اشداء علی الکفار، فرمایا کافراں دے اتے سخت نے، رحماء بینہم آپس دے اندر پیار کرن والے، آپس دے اندر محبت کرن والے۔ فرمایا آپس دے اندر انہاں دی دشمنی نہیں، آپس دے اندر انہاں دی لڑائی نہیں۔ حضرات غور فرماؤ، اللہ ارشاد فرماندا تراہم رکعا سجدا، فرمایا جدوں بھی تسی میرے محبوب دے صحابہ نو ویکھو گے کدی رکوع کردے ہون گے کدی سجدے کردے ہون گے۔ فرمایا کدی رکوع کردے ہون گے کدی سجدے کردے ہون گے۔ یبتغون فضلا من اللہ ورضوانا، فرمایا رکوع تے سجدے اس تو کر دینے تاکہ انہوں اللہ دا فضل، اللہ دا رضا، اللہ دی رضا تلاش ہو جائے۔ حضرات غور فرماؤ، جنہ دے بارے اللہ ارشاد فرمائے ایک کافراں دے اتے سخت نے، آپس دے وچ نرم دل نے۔ فرمایا سجدے کرن گے، رکوع کرن گے تاکہ اللہ دا فضل حاصل ہو جاوے۔ وہ اللہ انہاں دیاں شاناں بیان کرے، کیویں اسی مان لیے کہ صحابہ نے حضرت فاطمہ دا حق کھادا؟ پتہ چلیا کہ حضرت ابوبکر صدیق بالکل پاک صاف سن۔ اور جڑے ابوبکر صدیق دن رات سجدیاں دے اندر گزارن، دن رات عبادت دے اندر گزارن، اللہ فرمائے اللہ میرا فضل تلاش کر دینے۔
وہ ابو بکر صدیق کدی بھی غاصب نہیں ہو سکتے، کدی بھی سیدہ فاطمہ دا حق نہیں کھا سکتے۔ اگے اللہ ارشاد فرماتا، فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود، فرمایا انہاں دی علامت انہاں دے چہریاں تو پہچان لو گے، سجدیاں دے نشان انہاں دے چہریاں دے اوپر ہون گے۔ فرمایا صحابہ کرام دی نشان، فرمایا ذالک مثلہم فی التورات، فرمایا میرے صحابہ، اللہ فرماتا میرے محبوب دے صحابہ، وہ صحابہ نے انہاں دی مثال میں تورات دے اندر بیان فرمائی۔ وہ جڑے صحابہ دے بارے تسی بکواس کر دے ہو، وہ جنہ دی مثال اللہ تورات دے اندر بیان فرمائے۔ پھر فرمایا مثلہم فی الانجیل، اے صحابہ دی مثال انجیل دے اندر بھی آ۔ پھر اگے اللہ نے ارشاد فرمایا کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ، فرمایا جیسے ایک کھیتی کہ اس نے اپنا پٹھا نکالا کہ کافروں کے دل جلیں، پھر اسے طاقت دی، پھر تبیز ہوئی، پھر اپنی ساکھ پر سیدھی کھڑی ہوئی، کسانوں کو بلی لگتی ہے۔ فرمایا جس طرح کہ کھیتی ہوندی نا، وہ کھیتی ہو کے جاندی، وہ مضبوط ہو جاندی، تنے دی شکل اختیار کر لیندی، فرمایا مضبوط ہو جاندی، پھر کسانہ دا دل خوش ہو جاندہ اس کھیت نو دیکھ کے۔ فرمایا صحابہ دی جماعت ایسی جماعت ہے کہ تھوڑے تو زیادہ ہو گئی، اللہ نے انہوں ایسی کثرت ایسی عزت عطا فرمائی کہ پھر کافر دیکھ کے کافران دے دل تنگ ہو جاندے نے صحابہ نو دیکھ کے۔ اللہ دا کلام کی فرماندہ لیغیظ بہم الکفار، تاکہ کافر غصے چاہ جان، انہوں دے دل سخت ہو جان۔ تو پتہ کی چلدا صحابہ نو دیکھ کے کافر غصے دے اندر ہوندے نے، کافر صحابہ تو سڑ دے نے۔ ہن غور فرماؤ جڑے صحابہ تو سڑ دے نے وہ اپنے ایمان دا آپ ہی جائزہ لگا لیں کہ صحابہ کرام تو فرمایا تاکہ ان سے کافروں کے دل جلے، یعنی کافران دے دل سڑن۔ جس وقت تو کھیتی تیار ہوگی، صحابہ دی جماعت تیار ہوگی، تو صحابہ دی جماعت کافر دیکھ کے سڑ گئے، تو اس تو پتہ چلتا ہے کہ محبوب دے صحابہ سارے حق سن۔ اللہ انہاں دی شانہ بیان فرماندا۔ پھر اگے اللہ نے ارشاد فرمایا تیرے میرے جنت جان شک کے پتہ نہیں جنتی ہوں گے یا نہیں ہوں گے، کسی نو پکی سند نہیں، لیکن میرے محبوب دے صحابہ اللہ ارشاد فرماندا، فرمایا وعد اللہ الذین آمنوا وعاملوا الصالحات، فرمایا اللہ نے انہاں لوگاں دے نال وعدہ کیتا ہے جڑے ایمان لے کے آئے، نیک اعمال کیتے، فرمایا منہم مغفرۃ و اجرا عظیما، فرمایا اللہ نے انہاں دے لئی بخشش بھی رکھی ہے، اجر عظیم بھی رکھا ہے۔ یعنی میرے محبوب دے صحابہ پکے ٹھکے اللہ فرماندا جنتی ہے، انہاں دے جنتی ہون دے اندر شک نہیں۔ حضرات غور فرماؤ، اللہ دا کلام بیان فرمائے صحابہ آپس نرم دل سن، آپس پیار محبت کرن والے سن۔ اللہ فرمائے انہاں دی مثال تورات دے اندر، انہاں دی مثال انجیل دے اندر۔ پھر فرمایا انہاں نو دیکھ کے کافر ناخوش ہوندے نے، کافر صحابہ نو دیکھ کے جلدے نے۔ پھر فرمایا صحابہ دی جماعت او جماعت ہے، فرمایا پکے ٹھکے جنتی نے۔ کچھ ہی کہہ دو سبحان اللہ۔ اس صحابہ دے بارے اللہ کلام مجید دے اندر گواہی دوے جنتی نے، اے پکے ٹھکے جنتی نے۔ پھر آکھیا جائے معاذ اللہ صحابہ حق کھا گئے سن، سیدہ طیبہ طاہرہ دا کہ حضرت ابوبکر صدیق حق کھا گئے سن، بالکل غلط بیان کیتا جاندہ۔ حضرت ابوبکر صدیق بالکل حق تے سن۔ حضرت ابوبکر صدیق کدی بھی ایسا قدم نہیں اٹھا سکتے۔ حضرت ابوبکر صدیق دے بارے جڑیاں گلاں کیتی نے، اللہ انہاں دی گواہی دیندا وہ جنتی نے، انہاں دے لئی بخشش ہے، انہاں دی شانہ اللہ بیان فرماندا۔ تے پھر کوئی چوڑا چمار نہ بھی منے تو دے منن نال ابوبکر صدیق دی شان چ فرق نہیں ہوندا۔ پھر اگے اللہ تعالیٰ نے سورت حجرات دے اندر صحابہ کرام علیہ الصلوۃ والسلام دی اللہ تعالیٰ نے شان بیان فرمائی کہ اللہ ارشاد فرماندا ہے صحابہ دے بارے، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، فرمایا لیکن اللہ نے تمہیں ایمان پیارا کر دیا، یعنی اللہ یہ چاہتا ہے کہ تاڑے لئی ایمان ثابت ہو جائے، ایمان پکا ہو جائے۔ فرمایا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، اللہ نے ایمان نو تاڑے دلان دے اندر بسا دیتا ہے، تاڑے دلان دے اندر آراستہ کر دیتا۔ صحابہ دے بارے اللہ ارشاد فرما رہے ہیں ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، علی المرتضیٰ، فرمایا اللہ نے ایمان تاڑے دلان دے اندر پکا کر دیتا۔ فرمایا وَقَرَّهُ
وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، فرمایا تسی کفر نو، نافرمانی نو، گناہ نو ناپسند کر دیو۔ یہ صحابہ دی شان اللہ ارشاد فرما رہا ہے، کفر نو بھی صحابہ ناپسند فرما دے، گناہ نو نافرمانی نو صحابہ کرام ناپسند فرما دے۔ فرمایا اولئک هم الراشدون، فرمایا ایہی صحابہ جڑے ہیں نا، صحابہ دی جماعت ایہی حق دے ہوتے، ایہی سچا گروہ ایہی حق دے ہوتے۔ حضرات غور فرماؤ، اللہ فرمائے صحابہ دے دلان دے اندر ایمان میں رچا بسا دیتا۔ صحابہ کفر تو بھی نفرت کر دے، صحابہ گناہ تو بھی نفرت کر دے، صحابہ دی جماعت ہدایت علی جماعت ہے، وہ صحابہ کیویں حق کھا سکتے ہیں؟ پتہ چلے صحابہ کرام بالکل پاک سن، صحابہ کرام بالکل ٹھیک سن، اور یہی کلام مجید دیاں آیتاں نہیں، اس تو علاوہ کلام مجید دیاں اور بھی بے شمار آیات نے جنہ دے اندر اللہ تعالیٰ نے صحابہ کرام علیہ السلام دی شان بیان فرمائی، صحابہ دی عظمت بیان فرمائی۔ حضرات غور فرماؤ، نالے حضور علیہ السلام دی حدیث پاک دا مفہوم، حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ میرا ابو بکر بھی جنتی، عمر بھی جنتی، عثمان بھی جنتی۔ یار غور فرماؤ، جنہ صحابہ دے جنتی ہون دی حضور گواہی دین، کوئی چوڑا چمار نہ بھی منے تے دے منن دے نال کوئی فرق نہیں آندا۔ حضور علیہ السلام دے سارے صحابہ حق تے سن، حضور علیہ السلام دے صحابہ نے حضرت ابو بکر صدیق خود اپنے گھر دا سارا مال حضور نو پیش کرن، حضرت عمر فاروق اپنے گھر دا مال حضور دی بارگاہ پیش کرن، وہ کیویں صحابہ کرام حضور علیہ السلام دا حق کھا سکتے ہیں؟ اس لیے خدا را ایسے لوگاں تو بچو، ایسے لوگاں نو دعوت اپنی آخرت واسطے جہنم نہ خریدو۔ خدا را اللہ دا وعدہ ہے کلام مجید دے اندر، اللہ دے محبوب دے صحابہ بالکل حق تے نے، بالکل سچ تے نے۔ اور ایک آیت کریمہ دے اندر سورۃ انفال دے اندر اللہ نے ارشاد فرمایا اولئک مؤمنون حقا، کہ میرے محبوب دے صحابہ پکے ٹھکے مومن نے۔ تاڑے ایمان دے اندر شک ہو سکتا، صحابہ دے ایمان دے اندر شک نہیں ہو سکتا۔ اس لیے لوگاں دے ایک قصے کہانیاں سنا کے لوگاں دے ذہن خراب نہیں کرنے چاہیے، اور پھر سب تو زیادہ انہاں دا وار سادات کرام تے ہوندا، سید حضرات دے ہوتے وار کر کے۔ پھر سید بھی جڑے تے اگر سیدھے سادے نہیں پڑھیا لکھیا یا کسی کو نہیں پوچھیا کی مسئلہ ہے، کی بال ہے، کی بات ہے، وہ بھی پھر انہاں دے چکر دے اندر آ کے وہ مسئلے اختیار کر لین گے، وہ مسئلے کے جڑے معاذ اللہ صحابہ نو گالیاں دیندے نے، پھر حضور دی ازواج مطہرات انہاں دے بارے غلط نظریات رکھدے نے، پھر انہاں نو آکھیا جائے گا دیکھو جی سیدہ دا حق کھا لیا صحابہ نے، پتہ چلیا صحابہ حق تے نہیں سن۔ اس لیے سادات کرام نو ہر خاص و عام نو اطلاع ہے کہ جس وقت کوئی مسئلہ بنے علماء کرام نو پوچھ لیا کرو اس مسئلے دی اصل کی ہے۔ پھر ساڈے کولو سب تو پہلی چیز ہے کلام مجید، کہ کلام مجید دے وچ جس وقت اللہ نے فرمایا ابو بکر بھی جنتی، عمر بھی جنتی، عثمان بھی جنتی، علی بھی جنتی، فرمایا سارے آپس چ پیار کرن والے، محبت کرن والے، پھر سانو ادھر ادھر جان دی ضرورت نہیں۔ جس وقت قرآن نے ہی مسئلہ حل کر دیتا کہ ابو بکر جنتی نے، ابو بکر حق تے نے، تے پھر سانو انہاں دیاں گلاں تے توجہ دین دی ضرورت نہیں۔ اس لیے محبوب دے صحابہ کرام بالکل حق تے سن، اور یہ آکھیا جانا معاذ اللہ صحابہ دے بارے زبان درازیاں کرنا یہ بالکل غلط ہے۔ اللہ پاک دی بارگاہ چ دعا ہے کہ جڑے لوگ ایسے ہیں اللہ پاک انہاں نو ہدایت نصیب فرمائے، اور باقی تمام لوگاں نو ایسے لوگاں دے فتنیاں تو اللہ محفوظ فرمائے۔ آمین۔ وما علینا الا البلاغ المبین۔